السلام علیکم، welcome back to another brand new vlog. تھمب نیل دے نال تہانوں پتہ چل چکیا ہووے گا کہ کیہڑے بھا ہوری کی مارکا مارنے جا رہے نیں۔ ایہہ بھائی جیہڑے تسی ویکھ رہے او، نہیں پچھانیا میں؟ نہیں۔ دس دینا، بھائی کاشف انصاری صاحب نیں، ساڈے وڈے بھائی ہوری نیں، ٹھیک اے۔ الحال مقیم سعودی عرب توں آئے نیں۔ یار، جلدی جلدی تہانوں گل دسن لگے آں۔ ایہہ اٹاں ویہندے او پئے تسی، ایہدا مار لیا ٹھیکہ، 500 اٹ تے چاڑھنی اے دوسری منزل دے اُتے۔ 1000 روپیہ ٹھیکہ سانوں لبھا، ٹھیک اے، 1000 روپیہ۔ اوہ دوسرا ٹھیکیدار ساڈا تے گئے آ گھر ول، بیمار اے، اوہ گھر گئے آ، ٹھیک اے، آؤندا تہانوں وکھانے آں۔ تے سانوں اک قسم دا ساڈے تے چیلنج وی اے۔ 1000 روپیہ لے لیا، 500 اٹ چاڑھنی دوسری منزل دے اُتے، تقریباً 50 کو سٹیپ بندے نیں سیڑھیاں دے۔ ہاں جی۔ ٹھیک اے، 50 کو بن جاندے نیں بھا؟ بن جاندے نیں۔ بن جاندے نیں۔ تے ہن ایہہ ویکھنے آں چیلنج پورا ہوندا کہ نہیں۔ نال میرے ہون دے سمیع بھائی ہوری، ٹھیک اے، سمیع صاحب تسی ویکھ رہے او، نال زیب صاحب ہوری ہون دے، اوہ تہانوں وکھا چھڈنے۔ تے آہ ٹھیکیدار صاحب ہوری نیں۔ ٹھیکیدار صاحب ہوراں نال 1000 روپیہ مکے آ تے نال بوتل۔ بوتل بعد چ دستی پیانے آں تہانوں کی ہو۔ دستی بوتل وی ہووے دی۔ باقی ہن انشاءاللہ کم شروع ہو لگا، رسی آ گئی اے، اوہ ویکھ رہے او تسی، اوہ رسی آئی اے، رسی دے نال اٹاں بنھ کے تے اُتے لے کے جا رہے نیں۔ آہندے نا بھکھ بھانگڑا عشق بنیرے، اوہ ساڈا حساب ہویا پیا۔ ویہلے بندے آں اسی، ٹھیکہ مار لیا۔ 300-300 روپیہ آؤندا ساریاں نوں۔ 300 نوں آوے دا، 300 زیب نوں آوے دا، 300 مینوں آوے دا۔ جھڑ شغل شغل چ اسی آہ جیہڑی 500 اٹ سٹ لینی اے۔ باقی ہن چیلنج کر کے وکھانے آں۔ چلو جی، چیلنج ہو رہیا شروع۔ ٹھیکیدار صاحب ہوری آ گئے نیں، اٹاں بنھ لئیاں نیں۔ پہلا پھیرا سمیع صاحب ہوری لے کے جا رہے نیں، 10 اٹاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رسی ہور کوئی نہیں۔ ہن جنابے والا جلدی جلدی کوئی نظام بناؤ تے نال نال مینوں وی بنا کے جو وی مالک دا سیٹ بنا کے دیو تے میں وی سٹاں۔ موبائل ہن پھڑ کرو کوئی ٹھیکیدار صاحب۔ تے اٹاں سٹی اُتے۔ ہیلو۔ چلو جی، ہن میری واری آ گئی اے اٹاں چکنے دی۔ 10 اٹاں نیں۔ ہاں۔ سمیع صاحب کتن چکنے؟ ہاں جی۔ مونڈھے تے۔ ایہہ ودھنیاں نیں کوئی؟ میرا ہتھ کوئی نہیں ودھنیاں۔ تے میں ایتھے رولا گھنٹے دا۔ ایہہ دیکھو، شاماں دی گڈی آ رہی اے۔ الحمدللہ۔ صحیح ہو۔ لو جی، ٹھیکیدار صاحب ہوری اٹاں جوڑن دے نیں تے میں تاں سمیع اُتے لے کے جا رہے آں۔ تقریباً 17-17 اٹاں جا رہیاں نیں۔ کی خیال بھا جی؟ جی، جی، بالکل۔ تے 17-17 اٹاں جا رہیاں نیں۔ رات دے وجے نیں تقریباً 7 کو 8 وج گئے نیں۔ تے پسینہ ویکھو آ گیا۔ تے دو پھیرے سٹے نیں، اک سٹیا 13 اٹاں دا تے دوسرا سٹیا تقریباً 20 اٹاں دا، ٹھیک اے۔ نہیں، میں نہیں مانتا۔ ہن فیر ہن تقریباً 20 کو اٹاں جڑ گئیاں نیں۔ کی خیال زیب صاحب؟ ہاں جی، بالکل۔ ہاں، تے بندہ بیمار اے، تاں کر کے ایہنوں جوڑنے تے رکھیا تے چاڑھن تے اسی رتے کٹے لگے آں، میں تے سمیع۔ باقی یار مزہ آ رہیا الحمدللہ۔ اوہنے آکھیا کر کے کھانا بڑا مشکل اے۔ ایہہ کتے رات نوں انج کوئی نہیں جانے صحیح جانے۔ کتے والی سنائی تے آنی۔ اک اٹ چک لو۔ ہاں جی۔ ہاں جی، چلو۔ تے آؤ جی صاحب۔ ٹھیکیدار صاحب، اینا کو کم کرنا۔ حکم چلائی دا سی۔ اج بےبے اج ایہہ کھوا، اج ایہہ کھوا۔ نہیں۔ بالکل پیار محبت نال، اک اٹ وی بھجی تے روپیے 20 کٹی جانے ہن۔ سٹ دے، سٹ دے، سٹ دے، نہیں ٹٹدی۔ مزدوری کرنی سوکھی نہیں اے، لتاں کھانیاں پیندیاں۔ میرا مزہ اے۔ ویکھیا جے؟ ایہہ بھائی جیہڑے نے نا، کم سوکھا نہیں۔ نال ہی۔ ایہہ ویکھو، نال ہی نہیں، کم اوکھا اے۔ کم اوکھا نہیں۔ ہاں۔ اسمبلی صاحب ہوری نیں۔ تسی ویکھو جی۔ آرام نال سامان وی، 20 روپیے، اک اٹ ٹٹی نا تے 20 روپیے دینے پے جانے نیں۔ بھاجی آپ ہی بھرن دے 20 روپیے۔ ہاں۔ یار، تقریباً 100 کو اٹ سٹ چھڈی اے، 400 اٹ باقی رہ گئی۔ ٹھیک اے، تسی حالات ویکھ سکدے او۔ فل پسینو پسین ہوئے آں۔ میں آکھیا کر کے کھانا بڑا مشکل اے۔ اب آئے نا لائن پہ۔ ہاں، ٹھیکیدار صاحب ہوری نیں پولا پولا ہس رہے نیں۔ ٹھیک اے، تے ہن سماں ہوندا تاں اوہ وکھانے آں۔ ایہہ ویکھو۔ ہاں، سماں صاحب، سماں صاحب قائم ہو؟ میں کہنا باجی، اسی اینڈ تک قائم ہاں تہاڈے نال۔ چل جھوٹا۔ قائم نیں۔ اللہ دا کرم تے فضل اے، ماڑا چنگا ٹرے آں۔ ہاں، ٹھیکیدار صاحب ہوری۔ لائٹ بال، ٹھیکیدار ہنیرے چ کون نظر آؤندے ہوئے۔ ٹھیکیدار صاحب ہوری ویکھن لائن لا چھڑی اے پہلاں دی۔ سماں صاحب ہوراں دی بوتل پانی والی آ گئی اے۔ حوصلہ افزائی کیتی نیں، فی الحال پانی آہندے نیں پیو۔ تو سمجھا؟ ہاں۔ نہیں، تو سمجھا نہیں۔ تے بوتل اینڈ تے پئی اے۔ ٹھیکیدار صاحب ہوری پیسہ لانا جاندے نیں۔ کم کرانا جان۔ پانی والی بوتل۔ نہیں، نہیں، پانی والی بوتل، یار، جیہڑی گل ہوئی اے، بوتل دوجے نال مرضی پی سکدا سی، آکھیا پہلاں پانی دیو نا، بعد چ فیر کوئی چیز شیز کھان دے نال بوتل وی ہو جائیدی نا، سمجھا کرو، سارا نظام نال ہی ہوندا اے۔ پا لائٹ بال، پا لائٹ۔ کنے دے چڑھائیاں جے ٹائلاں؟ مکا لو 5 روپے۔ چلو فیر سٹو، فیر مکا لینے۔ ساڈے ٹھیکیدار صاحب رگڑائی والے آئے جے، ٹائلاں دی رگڑائی کردے نیں تے حالت ویکھو۔ تے جناب والا، اسی کم کر کر کے تھک گئے آں، کنڈاں چھلی گئیاں نیں تے ایہہ تھوڑیاں ساریاں اٹاں رہ گئیاں نیں بالکل۔ تسی ویکھو، ایہہ اک تھوڑا، اک وار کوئی 100 کو اٹ رہ گئی اے۔ پانی آئے اے، ایہہ ویکھو روٹی دا انتظام وی اے ماشاءاللہ، تسی ویکھ سکدے او۔ سبحان اللہ، پڑھو لا الہ الا اللہ رہتا۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ او، ایہہ کی اے؟ ایہہ ہور بریانی اے، بریانی اے۔ ساڑ نیڑے لگے آ، مگر فیر جو کجھ وی آ یار، بسم اللہ کر کے کھا لینا چاہیدا نا۔ کیا نوکر کی تے نخرہ کی۔ جاؤ جی، ایہہ دسترخوان تے لاؤ جا کے۔ تے ایہہ سماں صاحب ہوراں دے حالات ویکھیا جے۔ سماں صاحب، سناؤ۔ میں تے ٹھیک ہاں، تسی پئے ڈرامے بازی کردے او۔ ہالا۔ بات تو صحیح ہے۔ اٹاں کیہدے کول ڈگیاں نیں کہ چار واری؟ او میرے کول دو دو ڈگیاں نیں۔ اگلی گل چھڈ دے۔ ویکھو نا۔ اوہ اوتھے جا کے مینوں آہندا، اوتھے جا کے آہندا، یار، اوہ پار رسی پھر گئی اے۔ رسی ہتھوں تلک گئی، ہتھوں نہیں تلکی، ایہہ کمزوری اے۔ باقی ہن کم نیڑے لگیا، انشاءاللہ مکا لئیے، فیر انشاءاللہ پارٹی ہووے گی۔ کیوں بھاجی، انصاف تسی کرا، ٹھیکیدار صاحب کیہڑا اٹاں صحیح سٹ رہیا، میں سٹ رہیا یا ایہہ سٹ رہیا؟ نہیں، نہیں، دوویں بھائی صحیح۔ دوویں پاسے۔ یعنی ٹھیکیدار صاحب ہوری چاہندے نیں بئی ساڈے چ جیہڑی نا پھوٹ پیدا نہ ہووے، باقی کم دوویں برابر کر رہے آں۔ سپرمین بنے آں یار۔ وہ کنڈ چھل گئی ہے نا تھوڑی سی، تو اس وجہ سے نا یہ پیچھے یہ اٹاں ڈگیاں نیں نا۔ ہیں؟ اب تے ویکھو کم تھوڑا رہ گیا اے۔ کنے کو پھیرے نیں؟ اک اک پھیرا بن جانا صاحب۔ اک اک پھیرا بن جانا، بار میری آ گئی اے۔ تے ٹھیکیدار نے ساڈے تے خدا ترسی کیتی اے، کیوں نہ کہ اسی کدی انج دا کم نہیں کیتا۔ اوہنے آکھیا بندے بچے مجبور نیں اک قسم دا۔ 200 روپیہ اودھار چھڑے پار۔ ایہہ تسی ویکھ سکدے او۔ اللہ گواہ وے، یار، کوئی وی بندہ، میں اوہ کی آکھن لگا، اللہ گواہ وے یار۔ ٹھیک اے، ایہہ 200 روپیہ اسی ولاگ بنانے واسطے نہیں سانوں دتا، صحیح گل اے۔ بوتل آہندے نیں وکھری، وکھری پیاں دے۔ بوتل وکھری پیاں دے، 200 روپیہ نا ہور ودھا چھڑیا۔ اوہناں ایہہ ویکھیا کہ مڑے انی لگن دے نال کم کر رہے نیں تے محنت کر رہے نیں تے ایہناں دی حوصلہ افزائی کرنی چاہیدی اے۔ بڑی مہربانی، اسی مشکور ہاں بھائی کاشف انصاری ٹھیکیدار صاحب ہوراں دے۔ تے ہاں، جیہڑا ٹھیکیدار جنہاں ٹھیکہ لیا، ویکھو کیلے وانگر رڑی گئی اے۔ اس نال پھیرا پڑیا سی، ہن میری چکنی دی واری اے۔ تے اگوں ٹھیکیدار صاحب سانوں ہور آفر دیسی اے۔ دینے والا جب بھی دیتا، دیتا چھپر پھاڑ کے اللہ نے۔ باقی ہن پھیرا انشاءاللہ چکن لگے آں۔ تے پھڑ لو دوستو۔ تے ہن میرا پھیرے دی واری، فیر میں پھیرا سٹاں۔ ایہہ نہ سمجھنا جی اسی کہ کسے ہور بندے نوں لایا، ساڈی حالت ویکھ سکدے او تسی۔ ایہہ ویکھو، ایہہ چھلی گئی اے کنڈ۔ واہ۔ ایہہ ویکھو۔ چل یار۔ باڈی بعد چ سارا کجھ وکھانے آں۔ ہوندا، موبائل دی میموری بڑی شارٹ اے، تے تسی پیار محبت کرو تے اسی ویکھیا جو لمی بیٹری، اچھے توں اچھے ولاگ وی دیاں گے۔ والا موبائل نال مدد تے۔ اوکے۔ اچھے توں اچھا ولاگ وی آوے گا۔ اچھا۔ ہم زیادہ محنت زہیب صاحب کر رہے نیں، جوڑ کے وی دیندے نیں، چکاندے وی نیں۔ اچھا، زہیب صاحب ہوراں نوں صبح بوتل لگنی اے، بیمار ہوئے نیں۔ Government hospital. کی گل اے؟ مذاق توں علاوہ کل تہانوں ولاگ دے وچ وکھاں دے انشاءاللہ۔ چلو ٹھیک ہو۔ الحمدللہ، اللہ دا شکر اے، لکھاں دا کروڑاں واری اے۔ ویکھ سکدے ہو، کم ختم ہو گیا اے۔ میرا ہری پھیرا، باقی چھان بین جیہڑا رہ گیا نا، سماں لے ویلا 2، 4، 6، 7 تے تقریباً 13 کو اٹاں بندیاں نیں، سماں لے ویلا۔ تے باقی یار، اج دا ولاگ اتھے تے نہیں ختم کردے، اُتے ختم کرنے آں۔ ہری ہری پیا۔ اوہنے آکھیا، ہری فقرہ چلن دیو، چلن دیو۔ اوکے۔ ہری پھیرا۔ صبا صاحب آ رہے ہیں۔ ٹھیکیدار پچھے پچھے رسیاں لے کے، جتی پھڑی اے میرا۔ میرے پیراشوٹ پھڑے نیں۔ آ لا دے مزدوری تے۔ لو جی۔ سوکھا نہیں ہے۔ باقی یار اللہ دا 2000 دی لگ گئی۔ 400-400 دی دیہاڑی لگ گئی۔ تے اللہ دا بڑا ہی شکر ہے، احسان، اللہ نے مدد دتی تے کم مکمل ہو گیا۔ اٹاں۔ باقی آہ اٹاں تسی ویکھ سکدے ہو۔ کنی؟ ایہہ ویکھو۔ 1000 اٹ سٹ چھڑی ہے۔ 1000 اٹ سٹی تی ہے۔ باقی یار امید کرنا تہانوں ساڈا ولاگ اچھا لگا، اگر اچھا لگا تے اوہنوں یار لائک کریا کرو تے شیئر کریا کرو۔ تے تہاڈے نکے جیہے شیئر نال اساں فیمس ہو جانا اک نہ اک دن۔ بات تو صحیح ہے۔ انشاءاللہ عز و جل۔ Okay, bye. اللہ حافظ۔